اللہ سبحانہ وتعالیٰ نے ارشاد فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم۔ جننے بھی اسی کلمہ پڑھنے والے لوگ ہیں، اللہ نے سانو دین اسلام دے اندر آن تو بعد آزاد نہیں کیتا، بلکہ سانو کچھ اصول قانون ضابطے دا پابند کیتا ہے۔ اس ضابطے نو جاننا، او دے بارے چ علم رکھنا اور اس ضابطے دے مطابق زندگی گزارنے دا اللہ نے سانو پابند فرمایا۔ یہ حدیث ہر سکول کے اندر لکھی ہوئی ہے کہ ہر مسلم مرد اور مسلم عورت کے اوپر علم حاصل کرنا فرض ہے۔ اس تو کوئی مراد کہندے ہے کہ ڈاکٹر کی ڈگری، کوئی کہندا فوج کی تعلیم، ہر بندہ اپنے ذہن کے مطابق اس کا مقصد نکالتا ہے، لیکن دین اسلام کے اندر اس علم تو مراد دین اسلام کا علم ہے، دین اسلام کی روشنی ہے، وہ نور ہے جڑا نور اللہ سبحانہ تعالیٰ نے اپنے نبی تے نازل فرمایا، جس نور دی روشنی دے اندر اسی یہ زندگی گزار کے تے کامیاب ہو کے واپس جانا ہے۔ اس پابندی دے اندر، اس نور دے اندر اللہ سبحانہ تعالیٰ نے یہ بات فرمائی ہے کہ جدو جمعے کا ٹائم شروع ہو جائے، اپنے کاروبار، اپنا تمام قسم کی مصروفیات کو ختم کر کے اللہ دے گھر دے اندر، مسجد دے اندر حاضر ہو جاؤ۔ جنہ دے اندر جتنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم محبت سی، جنہ دے اندر، کیونکہ اللہ سبحانہ تعالیٰ نے فرمایا نا والذین آمنوا اشد حبا للہ، کہ ایمان والے جڑے ایمان دا دعویٰ کرتے ہیں وہ تے اللہ میں شدید محبت کرتے ہیں۔ تے اللہ نے یہ حکم ہے کہ اپنے کام چھاڑ کے مسجد آئے ہو۔ دیکھ لو کہ کنے بندیاں نو اللہ دے نال محبت آ کے جمعہ پڑھ شروع ہونے تو پہلے آئے ہیں، انہوں دا یقین مرنے تے کہ واقعی یہ گل اس طرح ہی ہے۔ تے جڑے ہن آ رہے ہیں، جمعہ شروع ہو گیا، آ رہے ہیں، انہوں نے اس چیز دا کوئی خیال نہیں کیتا۔ کیوں نہیں خیال کیتا؟ کہ انہوں نے اللہ دے اس حکم نو کوئی اہمیت نہیں دیتی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جو بات فرمائی ہے، اونٹ دی قربانی، گائے دی قربانی، بکری دی قربانی، اس حدیث نو لوگوں نے اہمیت نہیں دیتی، گھراں وچ بیٹھے اپنی مرضی دے نال آن گے۔ یاد رکھنا ایک وقت ایسا آنا ہے، جس طرح تسی مینوں دیکھ رہے ہو، میں تہانوں دیکھ رہا، اسی طرح وہ وقت آن قریب آن والا ہے جدو انسان اپنے ہتھاں نو کاٹ کاٹ کر کے کھائے گا۔ کی کہے گا؟ کاش میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بات منی ہوتی، کاش میں نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بات منی ہوتی تے آج میں نے یہ دن نہ دیکھنا پڑتا۔ بھائی یہ دن آنے والا ہے جس میں بہت پچھتائے گا۔ دنیا کی ترقی واسطے، اپنے کاروبار کی ترقی واسطے، اپنی ملازمت کی ترقی واسطے دنیا دے تمام ذرائع بروئے کار لا کے ترقی دے رہے ہیں، جڑا اللہ دا دین ہے انہوں ترقی نہیں دینی۔ کیوں؟ انہوں کیوں نہیں اہمیت دے رہے ہو؟ اس نو کیوں اہمیت نہیں دے رہے؟ اس واسطے اہمیت نہیں دے رہا کہ وہ ضرورت نہیں سمجھتے، وہ تے یقین محکم نہیں ہے، وہ تے پکا ایمان نہیں ہے کہ میں مرنا ہے، میں اللہ دے کول جانا، قبر دے اندر پتہ نہیں کنے 100 سال جا کے پینا، بجلی دا بل جمع کرانا ہوئے، قطار لگی ہوئے، تو گرمی بھی چنگی ہوئے تے بیزار ہو جاندہ کہ پتہ نہیں کدو باری آنی ہے، بلکہ پیسے دندہ کیا 200-100 روپیہ لے لا، اب میرا بل بھی جمع کرا دے۔ بھائی جان، اللہ سبحانہ و تعالیٰ نے بات فرمائی ہے اس نور کتاب کے اندر جڑا اللہ دے نور نازل ہویا، 50,000 سال دا دن آنا ہے،
ایک دن دنیا دے 1000 سال دے برابر ہونا ہے. ایک دن اللہ دے نال 50,000 سال دا دن والا ہے. بڑا لمبا سفر ہے, بڑا لمبا پہلا ہے. تو کہڑے خیال سے پہ ہیں 4 دن کی زندگی کی ترقی واسطے, میں نے نوکری تلاش واسطے, نوکری اپنے کاروبار ترقی دینے واسطے دن رات لگیا, اللہ کا گھر بھول گیا, مسجد ویران کر دیتی دنیا کی خاطر. کنی دیر 100 سال ہے جن بیٹھے ہیں, کوئی 100 سال کا نہیں ہونا. 100 سال بعد دیکھنا کتنے ہونا سی, کسی لوگوں نام بھول جانے ہیں. لیکن وہ واسطے ہر ویلے لگے ہے, کوشش کرن لگے ہے. اللہ دے نبی دا فرمان تینوں بھول گیا ہے, تو دنیا کے اندر آیا, اسلام قبول کیتا ہے. ہن کی ہے, ہن تو اللہ دا بھی حکم مننا, اللہ دے رسول دا بھی حکم مننا. اللہ دا رسول اپنا دین مکمل کر کے دنیا میں چلے گیا. ہن کون ہے؟ امیر ہے. امیر تہاڈے تے حکمران ہے. امیر دی اطاعت اللہ نے فرض قرار دیتی ہے. جس طرح صحیح مسلم دی حدیث ہے, ہر بندہ اپنے گھر دا حکمران ہے. وہ گھر دے بارے جنے بچے بیوی بچیاں انہاں دے بارے قیامت والے دن وہ پوچھ ہوئے گی, تو انہوں نے کما کے کھلانا رہا. دین دے بارے حساب کتاب دے کس طرح کھلانا رہا, حرام مال کھلانا رہا, دھوکھا دے کے ریاکاری کر کے کرتا رہا. پوچھ ہونی تھوڑے کو جیڑا بھی حکمران ہے جتھے وہ پوچھ ہونی ہونی. اسی طرح اللہ سبحانہ تعالی نے فرمایا کہ اطاعت کرو اللہ کی, اطاعت کرو اس کے رسول دی, اور اطاعت کرو اپنے عمرہ دی. لیکن مجال ہے آیتاں پڑھ سناؤ, نبی دا فرمان سناؤ, ادھروں سنتے ادھروں کر دے. کون امیر؟ کیڑا امیر؟ اسی اپنے گھر دے کام کریے کہ امیر دا حکم بنے, امیر سانو روٹی بھیجدا کہ اسی ہر ویلے امیر دے مگر پیچھے پھری جائیے. صحیح مسلم کی حدیث کتاب الامارہ دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے لوگاں نے اسلام قبول کیتا ہے انہاں نوں امیر دا حکم مننا پائے گا. تنگی دے اندر بھی, آسانی دے اندر بھی, خوشی دے اندر بھی, ناخوشی دے اندر بھی, ہر حالت دے اندر امیر دا حکم مننا پائے گا. تے جڑے بندے نے, صحیح مسلم دی حدیث ہے, امیر دی اطاعت تو ہاتھ کھچ لیا اور اسے حالت دے اندر مر گیا, نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے تھوڑا یہ کیتا ہے کہ میرے نبی دی زبان قرآن ہی ہے. وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. لوگوں میرا نبی جو بات فرماتا ہے وہ اللہ کی وحی ہوتی ہے. اس وحی جو ہے بات کر رہا ہے کہ جس بندے نے امیر دی اطاعت تو ہاتھ کھینچ لیا اور جماعت تو دور ہو گیا, نہ بدھ درستے آندا ہے, نہ سالانہ سبائی اجتماع تے آندا ہے, نہ ماہانہ اجتماع تے آندا ہے, اپنی مرضی کرتا, میرا کاروبار خراب ہو جائے, میری نوکری تو مینوں کر دیں گے, میرا مالک ناراض ہو جائے گا, میرا کاروبار مٹھا پہ جائے گا. سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر اس بندے نو ایسے حالت میں موت آ گئی, یہ موت جہلیت دی موت ہوئے گی. جہلیت دی موت کہتے ہیں کفر دی زندگی, اسلام تو پہلے دی زندگی. اپنے دل دے اندر انہاں حدیثاں نو جگہ دیو, لیکن یاد رکھنا اگر جگہ نہ دیتی ایسے ڈگر تے لگے رہے, اسی طرح من مرضیاں کرتے رہے, اپنے رشتہ داراں پالتے رہے, رشتہ داراں دے کماں وچ مصروف رہے, اور اللہ دے دین دی پرواہ نہ کیتی, امیر دے حکم دی پرواہ نہ کیتی, اللہ دے دین نو اسی طرح چھوڑ دیتا کہ جا امیر جانے اللہ جانے دے, اللہ دا رسول جانے. بنی اسرائیل دی بھی یہی روش سی جڑی ساڈی روش ہے. تے جہلیت دی موت مرو گے. اقول قولی ھذا استغفر اللہ. الحمدللہ ان الحمد للہ نحمده ونستعینه ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من
شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد میرے بھائیوں زندگی بڑی تیزی نہ ختم ہو رہی ہے اس طرح ختم ہو رہی ہے جس طرح کے برف دا بلاک لے کے رکھ دئیے تسی چھیڑو نہ چھیڑو استعمال کرو نہ کرو ختم ہو رہا ہے بالکل اسی طرح اسی بیٹھی رہیے کام کریے دکان تے بیٹھ رہیے نوکری کر دیے لیکن ساری زندگی دا خاتمہ ہو رہا ہے اور ایک دن ایسا آنا کہ اعلان ہو جانا کہ فلانا دنیا تو ٹر گیا جی پھر وہی قسمت آ کے وہی بخشش واسطے کنے لوگ جاندے جنازے پڑھنے واسطے پھر یہ بھی وہی قسمت آ کے وہ جنازہ پڑھنے والے بدعتی نے زیادہ یا مشرک زیادہ نے یا اللہ دے ولی زیادہ نے یہ وہی قسمت لیکن وہی قسمت ادو ہی صحیح ہوئے گی جب وہ خود بھی اللہ دے دین نو ٹائم دیندا ہوئے گا لوگوں دے جنازے تے جاندا ہوئے گا ایک مسلم دا مسلم تے حق ہے کہ وہ جنازے دے اندر جائے اسی تو اللہ دے رسول دی پرواہ نہیں کرتے امیر دی اطاعت نو تو اسی بالکل سمجھے ہی کچھ نہیں ہے جماعت کے اندر آ گئے یہ کوئی مذاق نہیں ہے تحقیق کرن تو بعد جماعت سے آئے ہو اس واسطے جماعت المسلمین دے اندر آئے ہو کہ فرقہ بندی شرک ہے فرقہ بندی لعنت ہے فرقہ بندی کفر ہے جماعت بنانا اللہ نے حکم دیتا اللہ دے رسول نے حکم دیتا جماعت المسلمین دے نال چمٹن دا صحیح بخاری کتاب الفتن صحیح مسلم کتاب الامارہ اللہ دے رسول نے حکم دیتا فاعتزل تلک الفرقہ کلہا جماعت المسلمین تو علاوہ تمام فرقے نے یہ وہی دی بات کر رہے ہیں اگر کوئی جھوٹ ہوئے تحقیق کر سکتا ہے صحیح بخاری صحیح مسلم دی حدیث بیان کر رہے ہیں کہ فرقیاں نو چھوڑ دو جماعت المسلمین اور اس دے امام نال چمٹ جاؤ اے جڑے لوگ بیٹھے نے انہاں اللہ دے رسول دے اس حکم نو مان لیا جماعت المسلمین نال چمٹ گئے جماعت کے اندر شامل ہو گئے ہن کوئی استقامت کی بات ہے کہ ہن اپنی مرضی کرنی ہے کہ گل چ ہن پٹا پا لیا بیعت دا صحیح مسلم دی حدیث کتاب الامارہ جس بندے دی گل دے اندر امیر دی بیعت نہیں ہے امیر دا پٹا نہیں ہے اگر وہ اس حالت دے اندر مر گیا جاہلیت دی موت مرے گا اور جیڑا بندہ امیر دی اطاعت تو ہاتھ کھچ لے وہی جاہلیت دی موت مرے گا ہن اسی یہ سوچنا ہے کہ ساڈے دے قرآن حدیث دا اثر کیوں نہیں ہو رہا کیسے عمال کر رہے ساری محبت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کنی کیا اتوں پتہ چلنا نا عمل تو پتہ لگے گا قرآن مجید کی تلاوت کر کے دیکھو سب تو زیادہ ذکر قرآن مجید تو منافق چیزہ ملتا ہے منافق کی پتہ کون ہوتا ہے داڑھی بھی رکھی ہوتی مچھاں بھی پست ہوتی ہیں اگر سفید ہوئے تو رنگی بھی ہوتی ہے زلفاں بھی رکھی ہوتی ہیں امامہ بھی بنیا ہوتا لیکن کی ہے منافقت کی ہے کہ وہ اپنے امام دی اطاعت نہیں کر رہے کوئی کسی کام واسطے انہوں بلایا جاتا بہانے بازی کرو گا وہ دے بہانے منافق بہانے بازی کرو گا چندہ نہیں دے گا جماعتی ترقی واسطے کہوں گا بھوکے لوگ ہیں لیکن اسی تے منافق بھی نہیں ہے بہانے بازی اسی تے دس نہیں امیر نو کہ امیر صاحب
मैनू फलान जगह काम पै गया या आ गल आ, मैनू इजाजत दे दो, ये केड़ा हुक्म आ? अल्लाह के रसूल का हुक्म आ। अमीर को इजाजत लो, क्योंकि अल्लाह पाक ने फरमाया नबी देखोगे मुनाफिक बंदियां दे पीछे लोग के पीछे नु किसके जाते ऐ रसूल कि अल्लाह के नबी नु पता ना लगे पिछे बहना बंदियां दे, फिर पिछे हौली हौली खिसक जा, इजाजत नहीं लैनी कि मैनू इजाजत दे दो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम को इजाजत नहीं सी लेंदे मुनाफिक की। क्या साडी ये रवश नहीं है? मुनाफिक दे सिंह नहीं हुंदे, नहीं उहदा किरदार ऐसा हुंदा कुरान हदीस दे खिलाफ हुंदा। व इज़ा वादा अखलाफा, मुनाफिक हमेशा वादे की खिलाफ वर्जी करता। असी हाथ च हाथ देने वादा नहीं कीता, दसो वादा कीता है लेकिन वादे दे पूरे नहीं उतर रहे। मोमन दी की निशानी है? मोमन दी ये निशानी है कोई जमात के नाल चिमटिया रहंदा। चिमटो तो मुराद ये भी कि कंध ना हाथ लाता चिमट गया वरना चिमटे आया खड़ा, नहीं। चिमट तो मुराद है जमात के काम करने, जमात के अपनी माल अपना जान अपना वक्त कुर्बान करना, इन्हों चिमटना कहते हैं। ये नहीं तो चिमट गया एल्फी लाती मैं चलू ना, समझो गल नूं। पंजाबी च मैं क्यों तकरीर करदा ताकि थोड़े दिल च उतर जाए। उर्दू च भी गल कर सकदा लेकिन पंजाबी च इस वास्ते करदा कि पंजाबी साडी मादरी ज़बान आ, साडी मां बोली ज़बान आ, ताकि मेरी गल थोड़े दिल च उतर जाए। इस वास्ते पंजाबी च गल कर रहा। तुम सारे पंजाबी बैठे हो तो मेरे भाई मैं ये बयान कर रहा कि जदों असी इन्ना कुछ छड्डिया, फिरके छड्डे, फिरका बंदी छड्डी, फिर जेड़े लोगों ने साडे ते उंगलां उठाइयां, जेड़े ठट्ठा कर दिया उन्हां दे मजाक सह जी, फिर इस तो बाद आके साडी ये हालत क्यों हो गई? असी क्यों अमीर की इताअत नहीं करते? बहुत अहम गल है। बाजा पढ़ी जाओ, हज करी जाओ, ज़काता देई जाओ, लेकिन जो इताअत अमीर की बारी आनी है फस जाओगे, कोई जवाब नहीं होएगा क़यामत वाले दिन। ये भी सही मुस्लिम की हदीस है। जेड़ा बंदा अमीर की इताअत नहीं ना करता, अपनी मर्जी करता है, क़यामत वाले दिन ओदे को कोई हुज्जत नहीं होएगी अपनी बख्शिश वास्ते, क्यों कोई दलील पेश कर सके कि मेरे को आ दलील है कि मैं तो ऐ करता सी, आ मेरे को बहाना, कोई बहाना नहीं होएगा। सहाबा इकराम सही मुस्लिम दी ते बुखारी दी सारी हदीसां ने कि अगर थोड़े ते ऐसा अमीर मुकर्रर करता जाए जिहदा नक ही ना होवे, नक कटा या सिर किशमिश के दाने के बराबर होवे, जिन्होंने दौले शाह जो भी करते छोटे सिर वाला होवे, पैर कट्टे हो, रंग काला शाह होवे, कोई पर्सनैलिटी ना होवे, लेकिन ओनू तुहाडे ते अगर अमीर मुकर्रर करदा होवे ओदी इताअत करनी है जदों तक वो कुरान हदीस के मुताबिक तुहानू चलाए। हाँ, कोई कुफर का आर्डर ना लावे और उस कुफर को भी कुफर साबित करने वास्ते तुहाडे को बुरहान होना चाहिए, दलील होनी चाहिए कुरान हदीस तो क्या गल ने कुफर दी की। असी दे मतलब दीन दे कम्मां वास्ते नहीं आ रहे। जुमा पढ़ना अमीर की इताअत नहीं है, नमाज पढ़ना अमीर की इताअत नहीं है भाई। अमीर की इताअत है दीनी मामलात के अंदर जिहड़ा अमीर तुहानू हुक्म लावे वो है इताअत। लेकिन मजाल आ इत्थे जदों बुध दा दर्स होवे या महाना दर्स होवे ना असी अमीर नू इतला करदे हां कि मैनू आ मसला वा। अगर तुसी मुश्किल चो अल्लाह दे बंदे इतला दोगे, अमीर थोड़ी मदद करेगा। अमीर ढाल है। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने सही बुखारी दे अंदर कि जदों जंग जोरां दे हो जांदी असी इमाम दे पीछे छुप जांदे। अमीर ढाल है, अमीर दे पीछे रह के तुसी दीन की खिदमत करनी है। अगर अमीर की इताअत नहीं करनी जमात च आने का कोई फायदा नहीं होएगा। ये अल्लाह का दीन है, अल्लाह का ये ऐलान है, जेड़ा बंदा जमात आने तो बाद अमीर की इताअत तो हाथ खिंचेगा और जहलीत की मौत मरेगा। सही मुस्लिम की हदीस है। अगे हुण तुसीं सोच लेना, घर जाके सोच लेना कि जहलीत की मौत मरना या अल्लाह के दीन का काम करना, अपने अमीर की इताअत करनी है। वक़ूलू क़ौली हाज़ा अस्तग़फिरुल्लाह अस्तग़फिरुल्लाह।